بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ الذي جعلنا من المتمسكين بولایت امیر المؤمنین علی ابن ابی طالب واولاده المعصومین حجج اللہ علی الخلق پردرانداؤں میں دنیا دی عرش کو گالی وداں پر علی دی ولا کو سنبھالی تجڑ دیوانان لڑ درے میں ہوں دیوے تے میرے ہاتھ وچ علم الموالد ہے کون آدھے جو میں ہاتھوں خالی ودا بہت مختصر ڈوٹی خاندان تطہیر تے ایک سلوات پڑھو بلند آواز میں پیادہ علی ولی تیرا زیب و زین زندہ ہے اور جناب فاطمہ کے دل کا چین زندہ ہے نہ پوچھو وقت کی بے زبان کتابوں سے سنو اذان تو سمجھو حسین زندہ دو یا تین شعر جناب سیدہ کائنات دی شانچ اور حکت مصائب دفن اور اجازت سیدہ کائنات دی ذات تے بلند تر صلوات پڑھو نبی آسرا کل جہان دا نبی دا آسرا ہما حسین دی نبی آسرا کل جہان دا نبی دا آسرا ہما حسین دی خدیجہ آمنہ تے ہوا آسیہ خدیجہ آمنہ تے ہوا آسیہ انہاں دی پیشوا ہما حسین دی نبی آسرا مریم بھی جان دیئے جنو رب چاودھاوے جبریل جاندے بوہے تے بن
پوچھیا نہ جاوے خاتون کوئی ایہو جئی سین دی کیویں ہم سر بنے جیندے قدموں تے رکھے حسین سر جیندے قدموں تے رکھے حسین سر او صاحب حیا ہے ماں حسین دی نبی آسرا عرشی بھی ایسے بوہے تے جھک دے راندے نسارے رضوان بھائی دسانا چاہنا دھر کتنا عظیم ہے جناب سید آدھا جتے فرشتے جھکتے ہیں عرشی بھی ایسے بوہے تے جھک دے راندے نسارے مرسل بھی ایسے بوہے تے رک دے راندے نسارے کیڑی وجہ ہے محمد جیا پیو بھی اٹھ داریا تو کیوں نہیں سمجھیا نبیاں واسطے تو کیوں نہیں سمجھیا نبیاں واسطے خدا دی بارگاہ ماں حسین دی تو کیوں نہیں سمجھیا نبیاں واسطے خدا دی بارگاہ ماں حسین دی میری پاک سین قبر نبی تیاگ کے جو گل کی تھی اور سنان لگا رضوان بھائی بی بی آدیے امت نے تینڈی بابا میں کو بوئے ستایا جس در تے رکدا میں اس در کو جلایا زخمی تھیا اس دنیا کو نو بابا میں تھک پہیا بلا لے کول تو خدا دے واسطے بس اتنی التجا ہے ماں حسین دی آخری شعر اس تو بڑا مسائب پیو دے غلامان دی کولو جھڑکا کھا دی رہی ہے دربار تو لے کے گھر تئیں اٹھ دی باندھی گئی ہے حد مک گئی ہے پھر کربو بلا وچ جو کچھ ہویا دیاں دیاں چادراں تے بعد کربلا دے اج بھی غم زدہ ہے ماں حسین دی بی بی آدیے میڈے پیو دا ممبار سنبھال گدئی تے قانون دے بدلا نہیں حق نہ پیا دے بہن پر اتے اندہ لکھیا تا جھٹلا بی بی آدیے قتال شبیر تے
بی دیے میرے پتر کٹھے میں صحب سامن دی بازار ربانی ایک دا ایک وین اور پڑھنے مسلمانہ نبی دی قدر نہیں کیتی نبی دی قدر نہیں کیتی تائیہ پیادہ قدر نبی دا آئیو کی جانا جنہ پاک بطول روائی او چوڑ سناد دے پرزے مسجد تو بی بی اٹھ دی باندی آئی بے پیدا قدر نبی دا او بی بی زینب کیتا آجے چادر ویل کرائی او قدر نبی دا حسین کیتا جائے کربل جو محمد